اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر. میں پوچھیا عید دے چن کولوں کسے تینوں بھی عید کرائیے. اسے آکھیا میری زندگی دی ایک رات اے ہو جئی آئیے. تے کدی ملک عرب دی دھرتی تے ایک سوہنے انگلی دکھائیے. او دی انگلی دے نال اشارے دے میں ٹوٹ کے عید منائیے. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. زیوکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل خطبہ جمعہ واسطے مینوں اور تساں احباب نو جمع ہون دی توفیق عطا فرمائی.
میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ زیوکار سامعین و سامعات، قرآن پاک دی سورہ قمر دیاں ابتدائی 2 آیات اس احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی۔ اللہ تعالیٰ نے ان آیات دے اندر نبی پاک علیہ السلام دے ایک بڑے معجزے دا ذکر فرمایا۔ اس کائنات دے اندر جتنے بھی نبی آئے نے اللہ تعالیٰ نے اپنے نبیاں نو انہاں دے دور دے اندر معجزات عطا فرمائے، اور معجزہ ہاتھ نبی دا ہندے قدرت عرشاں والے رب دی ہندی، کرامت ہاتھ ولی دا ہندے اور قدرت عرشاں والے رب دی ہویا کر دی۔ آواز ٹھیک نہیں ہے بالکل، ریپیٹنگ بند کر دے، بیس بھی بند کر دے، تھوڑی جی آواز کھول دے۔ حضرات، اللہ تعالیٰ نے ہر دور دے اندر نبیاں نو انہاں دے حالات دے مطابق معجزات عطا فرمائے نے۔ سیدنا حضرت موسیٰ علیہ السلام دے دور دے اندر جادو بڑا عام سی، جادو دے توڑ واسطے اللہ تعالیٰ نے اپنے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام نو معجزے عطا فرمائے۔ حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے اندر طب بڑی عام سی، اور لوگ ماہر علاج سمجھے جاندے سن، ماہر قسم دے معالج سمجھے جاندے سن۔ اس دور دے اندر اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ علیہ السلام نو ویسے ہی معجزات عطا فرمائے۔ اس دور دے معالج بڑے ماہر سن، لیکن مادر ذات اندھے نو بینائی نہیں شن دے سکتے۔ اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ علیہ السلام نو ایک معجزہ عطا فرمایا۔ حضرت عیسیٰ مادر ذات اندھے یعنی پیدائشی طور تے نبینے دی آنکھاں تے ہاتھ پھیر دے، اللہ تعالیٰ انہوں بینائی عطا کر دے۔ نبی پاک علیہ السلام جس دور دے اندر تشریف لے کے آئے، اہل عرب اپنی بولی تے بڑا مان کر دے سن، اپنی زبان تے بڑا مان کر دے سن، اور اپنے تو علاوہ باقی لوگانو عجم کہندے سن، اہل عجم یعنی بے زبان، جنہاں نو بولن دا ٹانگ نہیں آندا، گفتگو کرن دا طریقہ نہیں آندا۔ ایک کہندے سن اسی بس زبان بول لے یا صحیح بول لے، باقی سارے اہل عجم نے بے زبان نے، انہاں نو بولن دا طریقہ کوئی نہیں، ٹانگ کوئی نہیں۔ اللہ تعالیٰ نے اس دور دے اندر اپنے پیغمبر نو اہل عرب دے ان باتاں دے رد واسطے قرآن پاک جیسا عظیم معجزہ عطا فرمایا۔ اللہ اکبر، اللہ ہر دور دے اندر اللہ تعالیٰ نے نبیاں نو ان حالات کے مطابق معجزات عطا فرمائے نے، اور نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے باقی نبیاں تو بہت زیادہ معجزات عطا فرمائے۔ انج کہہ لیجئے سارے نبیاں دے معجزات ایک پاسے، اور میرے توڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے معجزات ایک پاسے۔ سب تو بڑا معجزہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو قرآن پاک عطا فرمایا،
اور ایسا موجزہ قیامت تک سلامت، قیامت تک سلامت۔ اس موجزے کے بارے اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر چیلنج خود کیتے، تو جو کرنا اللہ دا قرآن سننا اور اپنا ایمان تازہ کرنا۔ حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل ان اجتمعت الانس والجن ولا ان یأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا۔ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سنیا کہہ دیجئے اے سارے جن تے انسان جمع ہو جاؤ، تے جمع ہو کے کٹیا کے الا ایاتو بمثل هذا القرآن، اے قرآن پاک دی مثل لے آکے وکھا دیو، قرآن پاک جیسا قرآن پاک لے آکے وکھا دیو۔ اللہ فرماتے ہیں لا یاتون بمثلہ، لا یاتون بمثلہ، سارے جن تے انسان مل کر کے قرآن جیسا قرآن بنا سکتے؟ اے چیلنج قیامت تک اللہ تعالیٰ دا، اور ایدہ کوئی جواب دے سکیا نہیں دے سکیا۔ اللہ فرماتے ہیں اللہ دے قرآن دے کار مقام، فرمایا اگر قرآن پورا نہیں بنا سکتے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِهِ فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ، فرمایا کائنات دے لوگو اگر قرآن نہیں بنا سکتے تے کم از کم قرآن پاک دی ایک سورت ورگی سورت ہی بنا چھڑو۔ اگر سورت نہیں بنا سکتے فَلْيَأْتُوا بِحَدِيثٍ مِّثْلِهِ، قرآن پاک دی بات جیسی ایک بنا کے وکھا دیو۔ لیکن اس کلام دا، اس چیلنج دا اہل عرب جواب نہیں دے سکے۔ قرآن پاک اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام معجزات فرمایا، اور معجزات قیامت سلامت، اے معجزات قیامت، اے معجزات قیامت۔ ہن آج دا میرا موضوع ہے معجزات رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اسی جتنے بیٹھے ہیں ساڈا سارے دا شوق ہے کاش نبی پاک دا زمانہ ویندے، آپ دا دور ویندے، نبی پاک دے کمالات ویندے، آپ دے معجزات ویندے، کیویں نبی پاک دیاں انگلاں وچوں پانی دے چشمے جاری ہوئے، کیویں نبی پاک علیہ السلام دے لعاب مبارک دی برکت نال اللہ نے شفاواں دتیاں، کیویں اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی انگلی دے اشارے تے چن نو دو ٹکڑے کیتا، کیویں کائنات دے رب نے نبی پاک نو معجزات عطا کیتے۔ اے ہر بندے دی اے خواہش ہے، پاویں کو وہابی ہے، دیوبندی ہے، بریلوی ہے، ہر بندہ چاہتا ہے کاش میں نبی پاک دا زمانہ ویندا، نبی پاک دا دور ویندا، آپ دے معجزات ویندا۔ نبی پاک اج تو 1450 سال پہلے اس دنیا تو رحلت فرما گئے نے، آپ اپنے روزہ پاک دے اندر آرام کر رہے نے۔ میرے پیغمبر دا ایک معجزہ اج بھی سلامت ہے، قرآن پاک۔ اللہ اکبر، اللہ نبی پاک دا دور ویکھنا چاہنے ہیں لیکن افسوس قرآن پاک نہیں دیکھنا چاہنے۔ سوچن والی بات ہے، جڑا سب تو بڑا معجزہ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو عطا فرمائے، ہر گھر دے اندر قرآن پاک موجود ہے لیکن پڑھن والے لب دے، قرآن پاک دی تلاوت کرنے والے نہیں ملتے۔ اللہ اکبر، اللہ میرے بھائیوں، میرے محترم، میرے بزرگوں، اے موضوعات بیان کرن دا مقصد صرف کناں دا چسکا نہیں، سبق لے کے جایا کرو۔ نبی پاک دے معجزات سننا چاہندے ہو تے اج تہیا کر کے اٹھنا ہے انشاءاللہ۔ اج تو بعد قرآن پاک دی روزانہ تلاوت ضرور کرنی،
کیونکہ اللہ تعالیٰ نے سونے لوے موجزات عطا کیتے. اللہ اکبر. اس مجمع دے اندر کئی جوان بیٹھے ہون گے, چھوٹے ہوندیاں قاری صاحب کولوں ناظرہ پڑھے تے ہن 30-35 سالاں دے ہو گئے نے. 30-35 سالاں دے اندر ایک واری بھی قرآن پاک نہیں کھول کے ویکھیا. کیسی بے وفائی ہے, کیسی محبت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال. صرف گلاں دی حد تک محبت نہیں کرنی چاہیے, بندے دے عمل دے اندر کردار دے اندر بھی نبی پاک دا پیار نظر آنا چاہیے. توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام نے ایک اور معجزہ عطا کیتا جنہوں میرا آج کی دینے. اے بھی بہت بڑا معجزہ. اللہ تعالیٰ نے ایدہ ذکر بھی اپنے قرآن پاک کے اندر فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. فرمایا پاک و ذات جنہیں اپنے بندے نو رات دے کجگی سے دے اندر مسجد اقصی تو لے کے مسجد حرام تک پھر سدرۃ المنتہی دیاں بلندیاں تک سیراں کرائیاں. اللہ کو اکبر. اللہ اے بھی میرے پیغمبر دا معجزہ. چند وقت دے اندر, چند گھنٹیاں دے اندر یا چند منٹاں دے اندر اللہ تعالی نے میرے پیغمبر نو کئی دناں دی مسافت طے بھی کروا دیتی ہے. جنت جہنم دے منظر بھی دکھا دیتے نے. 7 آسماناں تو پر سدرۃ المنتہی دیاں بلندیاں تے بھی رب نے پہنچا دیتے. اے بھی نبی پاک نے صلوات و سلام دا معجزہ. اللہ اکبر. اللہ نبی پاک نو جویں اللہ نے شان کمال عطا کیتا ہے, انہیں اللہ تعالی نبی پاک نو معجزات بھی کمال عطا کیتے نے. اللہ محبت پیار دا اظہار کرنا چاہنا شروع دے اندر. سونا جگ تے شاہ امم آیا, سونا جگ تے شاہ امم آیا, ونڈڑ دکھیاں دے غم آیا. سونا جگ تے شاہ امم آیا, ونڈڑ دکھیاں دے غم آیا, ونڈڑ دکھیاں دے غم آیا. کوئی عبداللہ دا چین چومے, کوئی زلف چومے, کوئی نیڑ چومے, کوئی عبداللہ دا چین چومے, کوئی زلف چومے, کوئی نیڑ چومے. چومڑ جبریل قدم آیا, چومڑ جبریل قدم میں آیا. دکھیاں دے ونڈڑ غم آیا, ونڈڑ دکھیاں دے غم آیا. سونا جگ تے شاہ امم آیا, ونڈڑ دکھیاں دے غم آیا. اور زندہ قبراں وچ پیندیاں سن, آقا آئے بیٹیاں کہندیاں سن. زندہ قبراں وچ پیندیاں سن, آقا آئے تے بیٹیاں کہندیاں سن. تیرا آنا ساڈے کم آیا, تیرا آنا ساڈے کم آیا. ونڈڑ دکھیاں دے غم آیا. سونا جگ تے شاہ امم آیا, ونڈڑ دکھیاں دے غم آیا. اور جگ تے سوہنا او سردار آیا ہے, جگ تے سوہنا او سردار آئے. جدی کل کائنات رے آیا ہے, جدی کل کائنات رے آیا ہے. امت دا بن حاکم آیا, امت دا بن حاکم آیا. ونڈڑ دکھیاں دے غم آیا.
سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا ایڈیاں عظمت اللہ تعالی نے میرے پیغمبر نو عطا فرمائیاں آئیے توجہ کرنا میرے محبوب تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نو قرآن پاک والا معجزہ عطا فرمایا تے کمال عطا فرمایا جے میرے پیغمبر نو معراج والا معجزہ عطا فرمایا تے کمال عطا فرمایا سونے دے معجزے معراج نو من دے ہو سارے من دے ہو سارے ہی مندے نے وہابی بھی مندے نے بریلوی بھی مندے نے دیوبندی بھی مندے نے تے جان دیو نا اللہ نے معراج والی رات نبی پاک نو تحفہ کی دیتا سی کی تحفہ دیتا سی نماز کلی نماز نہیں دو چیزاں اور بھی چھڑ اللہ تعالیٰ نے نبی پاک نو سارا قرآن اللہ نے زمین تے نازل کیتا ہے تے سورہ بقرہ دی آخری دو ایتنا اللہ نے آسمانہ تے بلا کے دیتی ہیں اور آپ نے فرمایا جڑا سورہ بقرہ دی آخری دو ایتاں پڑھ لیں دو دے واسطے کافی ہو جاندیاں اور ایک اور اللہ نے تحفہ عطا فرمایا نبی پاک فرماندے نے اللہ نے اے بھی مینوں تحفہ دتا ہے سونیا تیری امت دا جڑا بندہ بغیر شرک تو مر جائے گا میں اودی زندگی دے گناہاں نو معاف کر دیاں کیوں جی یہ تین چیزاں دا خیال کرو گے سونے دے معجزات نال پیارے تے پھر اللہ تعالیٰ نے معجزات دے اندر جو عطا کیتے تے سبق بھی دے حاصل کرنا چاہیے سب تو پہلا نماز دا خیال سب تو پہلا نماز دا خیال پھر سورہ بقرہ دی آخری دو ایتاں ہر مسلمان نو یاد ہونیاں چاہیدیاں نے بچے نو یاد ہونیاں چاہیدیاں نے مرداں نو یاد ہونیاں چاہیدیاں نے عورتاں نو یاد ہونیاں چاہیدیاں نے اور اسی طرح ساری زندگی دے اندر رب دی ذات دے نال شرک کرنا کسے دربار تے کسے مزار تے کسے ٹالی دے تھلے کسے بیری دے تھلے کسے قبر تے کسے حجر دے سامنے کسے شجر دے سامنے اپنا متھا ٹیکنا نہیں ٹیکنا اللہ اکبر اللہ تیسرے معجزے دا ذکر کرا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے اللہ تعالیٰ دی توحید دا اعلان کیتا ہے مکے دے اندر رحمت کائنات نے غار کوشش کیتی ہے مکے دے لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو جان وجہ کیا اللہ دا قرآن اعلان کر رہی ہیں اللہ فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم صدقے جاواں قربان جاواں نبی پاک علیہ السلام اپنے دل دے اندر گرس لے کے آئے نکاح دی گرس میرا گھر امتی جہنم تو بچ کے جنت دا حقدار بن جائے ایک دن سرداران مکہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول چل دیاں اے آگے کہندے نے سونے جی کرو نا اے جڑا آسماناں تے چن چمکدا پیا اے اے دو ٹکڑے کر کے وکھا دیو نبی پاک علیہ السلام فرماندے نے اگر انج ہو جائے تے تسی کلمہ پڑھ لو گے سارے کہندے نے اسی کلمہ پڑھ لواں گے اے جے آسماناں تے چن چمکدا پیا اے میرے پیغمبر علیہ السلام نے شہادت والی انگلی اللہ دا نام لے کے چن وال کی دیئے چن دے دو ٹکڑے ہو گئے نے اللہ اکبر اللہ جدو چن دے دو ٹکڑے ہوئے نبی پاک فرماندے نے کلمہ پڑھ لو گواہی دے دیو اللہ اکبر اللہ بدبخت کلمہ پڑھن دے بجائے کہندے نے ہن تے محمد دا جادو ماد اللہ آسماناں تے وی چلن لگی ہے آسمان والے رب نے آسماناں تو قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم اقتربت الساعة وانشق القمر وإن يروا آیۃ یعرضوا ویقولوا سحر مستمر اللہ فرماندے نے قیامت قریب ہے چن پھٹ گیا چن دو ٹکڑے ہو گیا تے اللہ دیاں نشانیاں ویکھ کے لوگ کہندے نے تے جادو ہے اللہ اکبر نبی پاک دا معجزہ میرے محبوب دا اشارہ چن والے
چن دو ٹکڑے ہو گئے انگلی نو کے لاؤندے نے چن توڑ وکھاؤندے نے انگلی نو کے لاؤندے نے چن توڑ وکھاؤندے نے آسمان دا چن پلگی آقا دا کھڈونا ہے آسمان دا چن پلگی آقا دا کھڈونا ہے سرکار جیا آیا نیونا ہے سرکار جیا سگنا آیا نیونا ہے تو دل کر دے مر جاواں جس دن دائے سنیا ہے دل کر دے مر جاواں جس دن دائے سنیا ہے وچ گشر تے آقا نے دیدار کروڑا ہے وچ گشر تے آقا نے دیدار کروڑا ہے سرکار جیا سگنا آیا نیونا ہے اللہ اللہ میں صدقے جوان سونے پیغمبر دے معجزات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے معجزے وہ جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی کو بیان کر دینے میں عقبہ بن ابی معیط دیاں بکریاں چرایا کردہ سا ایک دن سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی رحمت کائنات علیہ السلام اینڈ چل دیاں میرے قریب آئے نے نبی پاک علیہ السلام فرما دینے عبداللہ کوئی بکری لے کے دودھ دونا چاہنے ہیں اللہ کو اکبر اللہ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے مرزا کیجیاں سونیاں اے بکریاں تے میرے کوڑے امانتاں نے بکریاں تے میرے کوڑ صدقے جاواں صحابہ دے ایمان تو تے نبی پاک دی امانت اور دیانت تو یار کیسی گل ہے انہاں کلمہ بھی نہیں سی پڑھیا تے حالے تک بھی کلمہ نہیں سی پڑھیا تے امانت دے اندر خیانت کر دے سن تے اسی کلمہ بھی پڑھیا ہے تے ہر قدم قدم تے خیانت اللہ مسلمان اسی سونے نبی دا کلمہ پڑھیا ہے حضرت عبداللہ بن مسعود نے حالے تک کلمہ پڑھیا نہیں سی پڑھیا لیکن کہندے نے سونیاں اے بکریاں میرے کوڑے امانتاں نے نبی پاک علیہ السلام فرماندے نے اچھا تو انج دی بکری لے جڑی ہلے تک سوئی نہ ہوئے جڑی بکری ہلے تک سوئی نہ ہوئے اللہ اکبر اللہ توجہ کرنا حبیب گریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے دے کر کے اساڈی زبان کہہ لو نبی پاک دے صحابی دی گل دا ترجمہ ایک پھٹوری پکڑ کر کے میرے پیغمبر علیہ السلام دے کول لے آئے نے رحمت کائنات نے اللہ دا نام لے کے بکری دے تھڑاں نو ہاتھ لائے اے اللہ تعالی نے حوانہ دودھ نال بھر دیتے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود فرماندے نے نبی پاک نے دودھ دوئے ابو بکر نے بھی پیتے نبی پاک نے بھی پیتا ہے تے میں بھی پیتا ہے اللہ کو اکبر اللہ تو دودھ نوش کر لیا نبی پاک نے تے آپ فرماندے نے ایک لے سے او تھنوں سکڑ جاؤ تے نبی پاک نے کہن دی دیرے جس حالت دے اندر پہلے بکری سی اسے حالت دے اندر ہو جاندی ہے اے میرے پیغمبر دا معجزہ ہے رحمت کائنات دا معجزہ ہے حضرت عبداللہ کہندے نے سونیو اے کلام مینوں بھی سکھا دیو آپ فرماندے نے عبداللہ گلے تک تو چھوٹا ہے تے حدیث دے آخر تے حضرت عبداللہ فرماندے نے پھر میں نبی پاک علیہ السلام دے کولوں 70 سورتاں یاد کیتیاں نے 70 سورتاں یاد کیتیاں نے اس معجزے تو پتہ چل دے صحابی نے میرے پیغمبر دا معجزہ ویکھ کے نبی پاک تے ایمان ہی لے آندے تے نبی پاک دے اتن والا قرآن پاک بھی یاد کیتا ہے اللہ کو اکبر کلا معجزہ نہیں ویکھیا نال محبت دا حق بھی ادا کیتا ہے حضرت عبداللہ نے کنیاں سورتاں یاد کیتیاں 70 سورتاں
تے اسی ماشاءاللہ 60 سالاں دے ہو گئے سانو فلک و ناز بھی نہیں آندی. کئی ایسے بندے ایسے مجمع دے اندر بیٹھے ہونگے, کئی میریاں ماما بہنا جمعہ پڑھنا, ہر جمعہ پڑھنا دیاں نے, 5 وقت دی نماز بھی پڑھ دیاں نے, لیکن آخری 3 پارے دیاں چھوٹیاں چھوٹیاں سورتاں بھی نہیں یاد کر سکے. کیسی محبت ہے, کیسا پیار ہے نبی پاک نال. صحابی نے حضرت عبداللہ بن مسعود نے میرے پیغمبر دا معجزہ ویکھے ہیں, اس تو بعد 70 سورتاں یاد کیتیاں نے. اللہ سانو 20 سال ہو گئے, 30 سال ہو گئے نماز پڑھ دیاں, بس قل ہو اللہ احد یاد کیتی ہے. اگے تکلیف ہی نہیں کیتی قرآن پاک دی کوئی اور سورت یاد کرنے واسطے. جگتاں بڑیاں یاد ہو جاندیاں نے, ٹک ٹوک دیاں گلاں بڑیاں یاد ہو جاندیاں نے, فیس بک تے آئیاں گلاں بڑیاں یاد ہو جاندیاں نے, لیکن قرآن یاد نہیں ہوندا. میرے بھائیو اج دا سبق یاد کر کے لے جاؤ. روزانہ بندہ ایک ایت بھی یاد کرے نہ, زیادہ نہیں, ایک آیت. اللہ اکبر, مہینے دے 30 دن نے, 30 دناں چ بندہ 30 ایتاں یاد کر لیندے. اللہ اکبر. کدی توجہ کریا کرو, دھیان کریا کرو, غور کریا کرو. جوانو اپنا وقت اپنی زندگی برباد نہ کرو. اللہ دی قسم, کوئی 2 4 5 7 10 منٹ روزانہ تے نکال کے قرآن پاک دی ایک آیت ہی یاد کر لیا کرو. توجہ کرنا, حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عمران بن حسین رضی اللہ عنہ کو بیان کر دینے. صحیح بخاری دی روایت, مسلم کے اندر بھی حدیث موجود ہے. حضرت عمران بن حسین فرماتے نے رحمت کائنات علیہ السلام ایک سفر تو واپس آ رہے نے, اینڈ پچھلی کو رات دا ٹائم ہو گئے کہ نبی پاک دے صحابہ نے تھکاوٹ محسوس کی تھی. عرضاں کر دینے سونے ہو کرو نا, اجازت دے دیو اس جگہ تے رک جائیے, پڑاؤ ڈال لیں. اللہ کو اکبر. نبی پاک علیہ السلام نے اجازت دے دیا نے, صحابہ آرام کرن لگ گئے نے, سو گئے نے. میرے پیغمبر بھی میں اس طراقت نے آرام پہ کر دینے. رحمت کائنات علیہ السلام دے صحابی حضرت عمران بن حسین رضی اللہ عنہ فرماتے نے ادھر فجر دی اذان دا ٹائم ہوئے, اذان دا ٹائم لنگ گیا, صحابہ ستے رہ گئے نے. ادھر جماعت دا ٹائم لنگ گیا, صحابہ ستے رہ گئے نے. ادھر سورج دیاں کرناں نکل آئیاں. میرے پیغمبر دے یارے غار سیدنا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بیدار ہوئے نے. دیگر صحابہ بھی بیدار ہو گئے نے, اور کسی صحابی تے اندر اتنی ہمت نہیں اگے بڑھ کے نبی پاک نو بیدار کر دین. حضرت عمر نے بلند آواز نال اللہ اکبر کیے. میرے پیغمبر بیدار ہو گئے نے. رحمت کائنات دے صحابہ نے عرض کی دی سونیو اذان دا ٹائم بھی لنگ گیا, جماعت دا ٹائم بھی لنگ گیا, اے سورج دیاں کرناں نکل آئیاں نے. میرے پیغمبر فرماتے نے میرے صحابہ سامان اٹھاؤ تے اگے چلیے. اتھوں نکلے نے, ایویں چند قدم اگے جا کے یا کچھ اختلاف مسافت طے کر کے میرے پیغمبر نے حکم فرمائے میرے صحابہ وضو کر لو. صحابہ نے وضو کر لیے. رحمت کائنات علیہ السلام نے صحابہ نو نماز پڑھائی. نماز پڑھان دے بعد میرے پیغمبر نے دیکھیا ایک نبی پاک دے صحابی نے انج الگ تھلگ بیٹھے نماز نہیں پڑھی. آپ فرماندے نے سونیا تو کیوں نہیں نماز پڑھی؟ کہنے لگا سونیا میرے تے غسل واجب سی تے پانی نہیں ملیا, میں غسل نہیں کر سکیا. دیگر صحابہ بھی کہنے لگے سونیو پانی ختم ہو گیا, سانو بھی پیاس لگی ہے, جانور بھی پیاسے نے. میرے پیغمبر نے سیدنا حضرت علی رضی اللہ عنہ کو بلایا. ایک اور صحابی دیاں ڈیوٹیاں لگائیاں نے. آپ فرماتے نے علی جاؤ نا پانی تلاش کر کے لے آؤ. حضرت علی فرماتے نے اسی گئے ہوں, اج رستے اندر ایک بی بی نال ملاقات ہو گئی نے. اس بی بی نے اپنے جناب اونٹ تے اپنی سواری تے دو پانی والیاں مشکاں رکھیاں نے. پوچھیا بی بی پانی کتھوں لے کے آئی ہے؟ بی بی کہنے لگی ایک دن تے رات دا سفر کر کے ایڈی دوروں پانی لے کے آئی ہوں. اس دور دے اندر پانی عام نہیں سی لبیا کردا. پانی والی نعمت دی قدر کریا کرو, ضائع نہ کریا کرو. اللہ کو اکبر. میرے تواڈے پیرو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दे सहाबी फरमाते ने हजरत अली बीबी नू कहन लगे चल बीबी तैनू पानी समेत नबी पाक कोले ले जाने क्योंकि एडा लंबा सफर 24 घंटे दा सफर करके पानी लेके आना सहाबा भी प्यासे ने ते जानवर भी प्यासे ने नबी पाक दे कोल लेके बीबी नू पहुंचे ना इस बीबी ने नबी पाक दे बारे अच्छे अल्फाज भी इस्तेमाल कीते क्योंकि नबी पाक नू जानदी नहीं सी मेरे पैगंबर नू पहचानदी नहीं सी अज चलदियां रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम दे करीब पहुंचे ना इस बीबी ने अपना सारा वाकया बयान कीता मेरे पैगंबर ने अपने सहाबा नू आवाज दी है सहाबियों लयो अपने बर्तन ते पानी नाल भर लो ते अज रहमत कायनात दे सहाबा बर्तन लेके आए ने मेरे पैगंबर ने अल्लाह दा नाम लेके मशकां दे मुंहां नू हाथ लाए अल्लाह मैं सदके जावां सहाबी बयान करदे ने जिन्ना पानी भरना सी भर ले आए जिन्ना पीना सी पी लिए अल्लाह दी कसम इंज लगदा सी जिवें पानी दियां मशकां दे अंदरों पानी दा एक कतरा भी कम नहीं होया क्यों नहीं होया मेरे पैगंबर दे रहमतां वाले बरकतां वाले हथ लग गए ने ओ हथ जिन्हां दे बारे कुरान कहंदा वा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन मेरे पैगंबर दी जात बबरकत जिथे हाथ लग गए उथे बरकत हो गई जिथे हाथ लग गए ते इथे अज दे पीरां दे जिन्हों हाथ लग जाण लग पता जाना है हाथ लगे ने वो कई नस्लां तक भुलदा है बाबे होरां दे हाथ लगे ने वो कई नस्लां तक नहीं भुलदा है पिछे जे एक डबल शाह गुजरिया सी हैं ओदे उन्हां दे हाथ लगे ने हले तक लोग रोंदे नजर आंदे लेकिन मैं सदके जावां मेरे पीर दे हाथ लगे ने बरकत हो गई सदके जावां असी झूठे पीरां नूं नहीं मनदे असी पीर ओ मनिया जेड़ा सारी कायनात दा इमाम है जेड़ा सारी कायनात दा रहबर है अल्लाहु अकबर साडा पीर होए ओ साडा मदनी पीर लसानी है माइया मिन्नता दिल जानी है साडा मदनी पीर लसानी है माइया मिन्नता दिल जानी है जेड़ा उंगलां च चश्मे चला जावे और नाले पत्थरां नूं कलमा पढ़ा जावे साडा मदनी पीर लसानी है माइया मिन्नता दिल जानी है जेड़ा उंगलां चो चश्मे चला जावे और नाले पत्थरां नूं कलमा पढ़ा जावे अख नाल इशारे दे चन तोड़ विखाया है अख नाल इशारे दे चन तोड़ विखाया है मुद्दतां दे दुश्मनां नूं भाई भाई आया है मुद्दतां दे दुश्मनां नूं भाई भाई बनाया है साडा मदनी पीर लसानी है माइया मिन्नता दिल जानी है जेड़ा उंगलां च चश्मे चला जावे और नाले पत्थरां नूं कलमा पढ़ा जावे और दुआया जुमला जरा मोहब्बत दार करया दे सिख मक्के मदीने दी सिख मक्के मदीने दी हर वेले रहंदी है मेरी रूह मैनू बस एक ही कहंदी है मक्के ते मदीने दा मक्के ते मदीने दा बाजार विखा सानू ख्वाब च आका दा रब दीदार करा सानू ख्वाब च आका दा रब दीदार करा सानू साडा मदनी पीर लसानी है माइया मिन्नता दिल जानी है जेड़ा उंगलां च चश्मे चला जावे नाल पत्थरां नूं कलमा पढ़ा जावे मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मोहम्मद
صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی بیان کر دینے صحابہ نے پانی بھر لیے تے آپ نے اعلان کر دیتا میرے صحابہ جدے کوڑے کو کھان نو چیز ہے لے کے آؤ نا صحابہ نے کر کے لے کے آ رہے نے ایک پنڈ جناب نبی پاک نے صلوات و سلام دے صحابہ نے راشن دی کٹھی کی دیئے نبی پاک نے اس بی بی دی سواری تے رکھا دیتی ہے تے نبی پاک نے صلوات و سلام نے امت نو پیغام دیتا ہے کو نیکی کرے تے نیکی دے بدلے دے اندر کو نیکی کرے تے نیکی دے بدلے دے اندر نیکی کرنی چاہی دی تے ساڑھا کیا حال ہے کو نیکی کر کے تے ویکھے کو نیکی کر کے تے ویکھا ملک وچ جو ہوندا پیا نیکی دی وجہ تو ہوندا پیا کوئی نیکی کر کے تے ویکھے اور نبی پاک دی سیرت آپ دا کردار نیکی دا بدلہ قرآن بھی کہندا حل جزاء الاحسان الا الاحسان دا بدلہ احسان اللہ اڈ اسی احسان فراموش ہو گیا جڑا بندہ کو نیکی کر دے او دا صلہ اسی نیکی نال نہیں دیندے کوئی عزت دیندا ہے بدلے دے اندر عزت نہیں دیندے کوئی محبت دیندا ہے بدلے دے اندر محبت نہیں دیندے نبی پاک دا فرمان ہے اگر کوئی بندہ تواڈے نال نیکی کردا ہے نا تے او دی نیکی دا بدلہ نہیں دے سکدے اونوں دعائی دے دیا کرو جزاک اللہ خیرا اللہ تینوں دی جزائے خیر عطا فرمائے معجزات دے اندر بھی نبی پاک دی زندگی دے اندر سبق ملدا ہے سبق سیکھیے اگلی بات دے نال بھی کمال ہے میرے بھائی نبی پاک نے اس بی بی کولوں پانی دے چند قطرے لے لے پانی دے چند قطرے لینے تے بدلے دے اندر نبی پاک نے راشن دے دیتا ہے کھان دیاں چیزاں دے دیتیاں نے تے پانی دے چند قطریاں دے بدلے دے اندر نبی پاک نے اتنی عزت دیتی اتنی محبت دیتی ہے تیری ماں نے تینوں دودھ دی شکل دے اندر 2 سال تک اپنا خون پلایا تو اپنی ماں دی کی قدر کی تو اپنی ماں دا کی احترام کیتے اور جوانہ زندگی دے اندر کدی بھی اپنی ماں دی گستاخی نہ کرنا اللہ دی قسم تیری ماں دا ایک دن دا دودھ پلانا تو او دا ساری زندگی حق نہیں ادا کر سکتا دودھ پلانا تے دور دی گل ہے تیری ماں نے جڑی جنم دین لگیا تینوں تکلیف برداشت کیتی ساری زندگی خدمت کردا رہے تو او دا حق نہیں ادا کر سکتا میں نو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دی بات یاد آئی سیدنا حضرت عبداللہ بن عمر بیت اللہ دے مطاب دے اندر بیٹھے نے ایک نوجوان نے اپنی ماں نو طواف کراندا پھردا کندھیاں تے اٹھا کر کے نصیباں دی گل ہے نا مقدراں دی گل ہے کئی ماپیاں نو کندھیاں تے چا کے طواف کراندے نے کئی ماپیاں نو گھروں تکے ماردے نے بدبختی انہاں دی جڑے ماں باپ دا احترام نہیں کردے خوش نصیب نے لوگ جڑے اپنے ماں باپ دی عزت کردے نے احترام کردے نے اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی دے کولے جوان چلدا آیا ماں نو کندھیاں تے چکے اوے اللہ دی قسم مدن پریو میں منبر تے باوضو کھڑا میں اپنی زندگی دے اندر ویکھیے جنہاں اپنے ماپیاں دی قدر کیتی اللہ تعالی نے انہاں نو دن پہ دن کامیابیاں تے عزتاں نال نوازے تے جنہاں بے قدری کیتی ہے او بلندیاں تو زمین تے ڈگ گئے نے جنہاں قدر کیتی اللہ نے زمیناں تو چک کے بلندیاں عطا کر دتیاں نے قدر کرو اپنے ماپیاں دی اس طرح اے اودوں پتہ لگدا ہے جدوں رشتیاں تو جدائیاں پہ جاندیاں نے ماں باپ جدائیاں تے جاندے نے سیدنا حضرت عبداللہ بن عمر کولے جوان آیا امی نو کندھیاں تے چکے کہن لگا حضرت جی میرے ول ویکھو جویں اج میں اپنی امی نو کندھیاں تے چکے اج تو پہلا کئی بار کندھیاں تے اٹھا کے میں اپنی ماں نو بیت اللہ دا حج کروا چکے ہاں حجاج بیٹھے نے اس مجلس دے اندر جنہاں اللہ دے گھر بیت اللہ دا حج کیتے سب تو مشکل ترین عبادت حج سب تو مشکل ترین عبادت حج ایک کہندا میں ایک واری نہیں 2 واری نہیں کئی واری اپنی امی نو کندھیاں تے اٹھا کے بیت اللہ دا حج کروا چکے ہاں حضرت جی مینوں دسو میں اپنی ماں دا حق ادا کر دتا ہے حضرت عبداللہ بن عمر فرمان لگے جوانہ تو حق ادا کرن دی گل کرنا تو تے اپنی ماں دا او بھی حق نہیں ادا کر سکیا جڑا تینوں تیری ماں نے جنم دین لگیا تکلیف برداشت کی اللہ اکبر اللہ میرے بھائی
آئیے سوچئے غور کیجئے نیکی سمجھئے تیری ماں دا تیرے تے بڑا بڑا احسان ہے تیرے باپ تے تیرے تے بڑے بڑے احسانات نے تو جو کرنا حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے آپ نے بدلے دن راشن دیتا ہے بی بی نرکسن کر دیتے بی بی ذرا دیر نال اپنی قوم میں گئی ہے قوم والے کہنے لگے بی بی انی دیر لائیں کتھوں آئیں کتھے رہ گئی سے کہندی میں کہ ایسی غستی کڑو آئیاں یا تیو جادوگارے یا اللہ دا سچا نبی ہے وہ دے ساتھی کہندے نے اللہ دا سچا نبی ہے اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے اس بی بی نے جا کے میرے پیغمبر دیاں تعریفاں کیتیاں نے میرے پیغمبر دا معجزہ بیان کیتے آپ دے اخلاق تے سیرت دی گل سنائیے بی بی بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے ایدے قبیلے والے بھی سارے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے اللہ کو اکبر اللہ اے جے میرے پیغمبر دے معجزات نبی پاک علیہ السلام دے کمالات اگلی حدیث سماعت فرمانا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام دے کوڑے کدے آتی آیا ہے پینڈ دے رہن والا بندہ ہے نبی پاک علیہ السلام فرما دینے یار بھلائی کیوں نہیں قبول کر لیندہ مطلب کلمہ کیوں نہیں پڑھ لیندہ اللہ کو اکبر اللہ نبی پاک علیہ السلام فرما دینے یا تو اس بات تو مان نہیں لیندہ میں اللہ دا نبی اللہ دا رسول ہوں میرے والے ویکھے آڈے دھیان کرے آڈے رحمت کائنات علیہ السلام نو کر دے آتی سی نا پڑھیا لکھیا نہیں سی نبی پاک نو کہن لگا میں کیویں پہچانا تسی اللہ دے رسول ہو کیویں پہچانا تسی اللہ دے رسول ہو وہ نبی پاک فرماندے نے اے جڑا کنڈیاں والا درخت اے جڑا خاردار درخت اگر گواہی دے دے کہ میں اللہ دا رسول ہاں تے تم مان جائیں گا اللہ کو اکبر اللہ کہندا جی بالکل مان جاواں گا اے جو وادی دے کنارے تے درخت کھڑے میرے پیغمبر نے اشارہ کیتا ہے درخت زمین نو پھاڑدا ہویا میرے محمد دے کول آ گیا ہے صلی اللہ علیہ وسلم تین مرتبہ نے گواہی دیتی ہے سونے ہو تسی جو کہندے پے ہو سچ کہندے پے ہو تسی جو فرماندے پے ہو سچ کہندے پے ہو یہ میرے پیغمبر کو جان لگیا یہ دیہاتی بندہ نبی پاک نے پھر اشارہ کیتا درخت اپنی جگہ تے چلا گیا یہ دیہاتی بندہ میرے پیغمبر کو جان لگیا کہنے لگا سونے ہو میں اپنی قوم نو جا کے دساں گا کہ تواڈے کلمہ پڑھ لین اگر نہ منیا تے میں واپس آ کے ساری زندگی تواڈے کول گزار چھڈاں گا یہ میرے پیغمبر دے معجزات نے یہ میرے پیغمبر دے کمالات نے اللہ کو حضرت بریدہ رضی اللہ عنہ کو بیان کر دینے سیدنا حضرت سلمان فارسی رضی اللہ عنہ یہودیاں دی غلامی دے اندر نے میرے پیغمبر نے انہاں نو یہودیاں کولوں خرید لیے تے یہودیاں ایک شرط لگا دتی ہے سلمان ساڈے واسطے کھجوراں دے درخت لگائے گا انی دیر تک ساڈی غلامی دے اندر رہے گا جنی دیر تک درخت جوان نہیں ہو جاندے پھل نہیں دین لگ جاندے اور علماء اللہ اکبر اللہ تسی جان دیو اور لکھن والیاں سیرت نگاراں بھی لکھیے کہ سب تو دیر نال اگر کوئی درخت پھل دیندے وہ کھجور دا درخت ہے کہ سب تو دیر نال اگر کوئی بڑھ دے تے او بھی کھجور دا درخت ہے اللہ اکبر اللہ تو جو کریا جے حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے کر کے درخت منگائے نے کھجور دے چھوٹے چھوٹے لگا دیتے نے میرے پیغمبر نے ہتھاں دے نال اللہ دی قسمیں صحابی فرماندے نے ایک سال دے اندر ہی انہاں درختاں پھل دینا شروع کر دیتا ہے کیونکہ نبی پاک دے ہاتھ لگے نے نبی پاک دے ہاتھ لگے روئے ایسے نبی دا کلمہ پڑھو ایسے نبی دے مرید بنو جنہاں دے ہاتھ لگ جان تے برکتاں ہو جان جنہاں دے ہاتھ لگ جان تے خیر ہو جائے جنہاں دے ہاتھ لگ جان تے آسمانہ تو رحمتاں دا نزول ہو جائے اللہ نبی پاک دے صحابی بیان کر دینے سارے درخت نبی پاک نے لائے سن تے سارے انو پھل لگ گیا ایک نو نہیں لگیا ایک درخت نو پھل نہیں لگیا آپ فرماندے نے کی گل اس درخت نو پھل
کیوں نہیں لگیا؟ حضرت عمر کہندے نے سونیو اے درخت میں لایا سی، اے درخت میں لگایا سی۔ اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے میرے پیغمبر نے اس درخت کو اکھیڑیے دوبارہ پھر لگا دیتے، اس درخت نے بھی اس سے سال ہی پھل دینا شروع کر دیتا ہے۔ اللہ اکبر وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ برکتاں میرے پیغمبر دیاں، رحمتاں میرے پیغمبر دیاں، معجزات میرے پیغمبر دے۔ اگلی حدیث سماعت فرمانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عروہ البارقی رضی اللہ عنہ کو بیان کر دے نبی پاک نے میں نے ایک دینار دیتا ہے، جا عروہ تے بازار دے اندر ایک بکری خرید کر کے لے آنا۔ حضرت عروہ فرماندے نے میں بازار دے اندر چلا گیا وا، ایک دینار دیاں دو بکریاں خرید لیاں نے، ایک دینار دیاں دو بکریاں خرید لیاں نے تے ایک دوبارہ ایک دینار دی فروخت کر دیتی ہے، ایک دینار بھی نال لے لے آئے تے بکری بھی نال لے لیے۔ نبی پاک نے السلام دی خدمت دے اندر حاضر ہویا، دینار بھی نبی پاک نو پکڑا دیتے تے بکری بھی نبی پاک دے۔ میرے پیغمبر علیہ السلام نے حضرت عروہ دی تجارت دا سلسلہ ویکھیا تے رحمت کائنات نے دعا دے چھڈیے، میرے پیغمبر نے دعاواں کر چھڈیاں نے۔ میرے پیغمبر دے صحابی فرماندے نے سونے دیاں دعاواں نو رب نے انج لنگ رنگ لائے، میں مٹی بھی خریددا ساں تے اللہ اونوں بھی سونا بڑا چھڑدا سی۔ مطلب حدیث پاک دا مفہوم ہے میں جڑی چیز بھی خریددا سا اللہ دے اندر نفع پا چھڑدا سی، اللہ دے اندر برکتاں پا چھڑدا سی۔ اللہ اے جے میرے پیغمبر دے کمالات، اے جے میرے پیغمبر دیاں برکتاں۔ ایک سفر دے اندر نبی پاک علیہ السلام تے پانی مک گیا، صحابہ نو پانی دی اشد ضرورت ہے، صحابہ پریشان نے۔ میرے پیغمبر فرماندے نے کسے کولے پانی ہے تے لے کے آؤ نا، ایک برتن دے اندر تھوڑا جہا پانی جناب ملیا۔ میرے پیغمبر نے اس برتن دے اندر ہاتھ ڈالیے تے نبی پاک نے برتن دے ہاتھ نکالے، صحابی کہندے نے نبی پاک دیاں انگلاں دے اندروں انج پانی نکلدا پیا ہے جویں چشمے چلدے پین۔ نبی پاک دیاں انگلاں دے اندروں نہراں چل پئیاں نے۔ اے میرے پیغمبر دیاں برکتاں، آئیے غور کرنا، توجہ کرنا۔ رحمت کائنات علیہ السلام دے صحابی بیان کر دے نے، میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ کو بیان کر دے نے، این کر کے حدیبیہ تو واپسی اسفان دے میدان دے اندر، اسفان وادی دے اندر پہنچیاں تے نبی پاک دے صحابہ نو بھوک بڑی لگی، بھوک بڑی لگی ہے۔ صحابہ میرے پیغمبر کو آئے، آگے کہنے لگے سونیو اگر اجازت ہوئے تے سواریاں والے اونٹ ذبح کر لیے۔ میرے پیغمبر علیہ السلام نے اجازتاں دے دیتیاں۔ حضرت عمر نو پتہ چلیا نبی پاک کو آئے، آگے کہندے نے سونیو اگر اونٹ ذبح کر لے گئے تے سواریاں کم پہ جان گیاں، انج کرو نا تسی دعا کر دیو اللہ تعالی کھانے دے اندر برکتاں پا دیوے۔ انج صحابہ کول تھوڑا جہا کھانے لے کے آ گئے نے۔ میرے پیغمبر نے دعا کیتی ہے، اللہ دی قسم نبی پاک دی دعا دی برکت دے نال تھوڑا جہا کھانا سارے صحابہ نے رج کے کھا لیے، وہ کھانا گلے تک بھی بچ گیا سی۔ اللہ اکبر، اے جے میرے پیغمبر دے کمالات، اے جے نبی پاک علیہ السلام دے معجزات۔ دو تین حدیثاں اور پڑھنیاں نے پھر انشاءاللہ گل مکائیے۔ حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے صحابی حضرت جابر رضی اللہ عنہ کو بیان کر دینے، این کر کے غزوہ احزاب دا موقع ہے، خندق دا موقع ہے، نبی پاک نے السلام صحابہ دے نال رل کے خندق کھود دے پہنے۔ اللہ اکبر، اللہ رحمت کائنات نے السلام دے کے صحابی آئے، کہنے لگے سونیو اپنے پیڑ تو کپڑا اٹھایا تے کہندے نے
ویکھیو بھوک دی وجہ کر کے اپنے پیڑ تے پتھر بنے ہوئے نے یار ایتھے ایک گل کرنا چاہنا اج پاکستان دے اندر جنوں کوئی کم نہیں لبدا صحابہ تے بھوکڑ لگ جاندے نبی پاک دے یاراں دے بارے بکواس کر لگ جاندے صحابہ اونے جنہاں اپنے پیڑ تے پتھر بن کے نبی پاک دا ساتھ نبھائے گلاں کرنیاں سوکھیاں نے یاریاں نبھانیاں تے وفاواں کرنیاں اوکھیاں نے صحابہ نے نبی پاک دا غار غال دے اندر ساتھ دتا ہے بے وفائیاں کیتیاں نبی دے یاراں بے وفائی کیتی پچھلے ہفتے نا ایک ملعونہ دا ایک کلپ وائرل ہوا ہے کہ انہیں حضرت ابو بکر دے بارے دیگر صحابہ دے بارے بکواس کی تھی دے بعد کے اندر وضاحت آئی جدو گرفتار ہوگی کہنے لگی میرے خامد نے میں نے شراب پلا کے گاڑا کڑھائیاں نے اللہ میری توبہ اور جنوں اور کوئی کم نہیں لبدا صحابہ دے بارے بھونک دے صحابہ دے بارے بکواس کر دے اللہ دی قسم صحابہ کل بھی عادل سن اج بھی عادل نے صحابہ کل بھی جنتی سن اج بھی جنتی نے جڑا صحابہ دے بارے بکواس کر دے وہ دنیا دا بدبخت انسان ہے بھاویں کو مرد ہے بھاویں کو عورت ہے وہ لعنتی بندہ جڑا نبی پاک دے کسے ایک صحابی دے بارے اپنی زبان نو دراز کر دے صحابہ سارے جنتی نے قرآن کہندے اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم فرمائے سارے سچے مومن نے اگر دنیا تے رہندیاں انہاں کولوں کو کمیاں کوتاہیاں ہو گئیاں نے میں معاف کر چھڈی اللہ سونیا مدن پوری فیصلہ آبادی سوال کر دینے لہم مغفراتن کہن دا مقصد کی سی اللہ سونیا دسو ذرا اے لوگ پوچھنا چاہندے نے مینوں انج لگدا ہے کائنات دا رب سمجھانا چاہندے ہو سکدا ہے 1450 سال بعد کوئی گندیاں نسلاں حرام تے نطفے پیدا ہون جڑے صحابہ دے بارے بکواس کرن اس تو پہلا قرآن پڑھ لیا جائے لوگاں دے ایمان ٹھیک ہو جان لوگاں دے دل صاف ہو جان اگر صحابہ کو غلطی ہوگی رب نے معاف کر دیتا تو کون نہ صحابہ دا محاسبہ تیری حیثیت کیا ہے تیری اوقات کیا ہے صحابہ دے بارے تو تبرہ کرے صحابہ دی ذات دے اللہ اکبر اللہ تنقید کرے صحابہ اونے جنہاں دے امام دیاں گواہیاں اللہ نے اپنے قرآن دے اندر دے ایدہ مطلب ہے جڑا صحابہ تے پھونک دے رب دے قرآن دیاں ایتاں دے بارے بکواس توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے اج نبی پاک دے سامنے صحابی نے اپنے پیڑ تو کپڑا گٹایا کہنے کے سونےوں ویکھو نا بھوک دی وجہ کر کے پیڑ تے پتھر بننے لے تے میرے پیغمبر نے بھی اپنے پیڑ تو کپڑا اٹھائے آپ فرماندے نے سونےوں اگر تساں ایک بنی آئے تے محمد نے اپنے پیڑ تے 2 پتھر بننے نے صلی اللہ علیہ وسلم اگر نبی پاک دے یاراں وفاواں کیتیاں نے تے میرے پیغمبر نے بھی اپنے یار نال پیار کر کے وکھائے محبتاں کر کے وکھائیاں نے حضرت جابر فرماندے نے جدوں میں نبی پاک علیہ السلام دی کفیت ویکھی نا میرے کول نال آ گیا میں چلا گیا اپنے گھر دے اندر بیوی نوں جا کے کہن لگے اللہ والیے نبی پاک نو بھوک لگی ہے کوئی انتظام کریے نبی پاک دی دعوت داؤ اللہ انتظام ہو گیا تھوڑے جے جون سڑک چھوٹا جیا جانور سی انہاں ذبح کر لیا جوانوں پی لیا اللہ نبی پاک بڑائے سونے ہو تہاڈی تے تہاڈے چند یاراں دی دعوت اج میرے والے میرے پیغمبر فرماندے نے میرے یارو اج تہاڈے ساریاں دی دعوت جابر دے والے اللہ اکبر اللہ صحابہ محبت کیتی ہے تے میرے پیغمبر نے بھی اپنے یار وہ اپنی امتاواں کر دیتیاں نے میرے پیغمبر نو پتا سی مینوں بھوک لگی ہے تے میرے یاراں نو وی اللہ اگر سونا چاہندا تے چپ کر کے حضرت جابر دے نال چلے جاندے جا کے روٹی کھا آندے اللہ اکبر لیکن نبی پاک نے انج کیتا
نبی پاک نے انج نہیں کیتا، آپ نے اعلان کروا دیتا۔ حضرت جابر جان لگے نے، آپ نے فرمایا جابر جی سونےاں کی آرڈر؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں جابر جنی دیر تک میں نہ آواں اتنی دیر تک روٹیاں پکانیاں نہیں شروع کرنیاں، جنی دیر تک میں نہ آواں اتنی دیر تک ہانڈی چولہے تو نہیں لانی۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی گھر چلے گئے تے بیوی نو جا کے دسے اللہ والیے میں تے چند بندیاں دی دعوت کہیں سی، نبی پاک نے سارے لشکر نو ہی کہہ چھڑے آئے۔ اللہ کو اکبر اللہ۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے کر کے آئے، رحمت کائنات نے حضرت جابر دے گھر دے اندر قدم رکھے، برکتاں والے رحمتاں والے میرے پیغمبر دے قدم، جتھے پیر ہووے اوتھے خیر ہووے، جتھے قدم لگ گئے اوتھے بہاراں لگ گئیاں، جتھے قدم لگ گئے اوتھے برکتاں تے رحمتاں دا نزول ہو گیا۔ میرے پیغمبر نے قدم رکھیے، رحمت کائنات فرماتے نے جابر بلا لو روٹیاں پکان والیاں نو۔ میرے پیغمبر نے اپنے منہ مبارک دے اندر لعاب مبارک نکالیے، حضرت جابر دے آٹے دے اندر ڈال دیتے، لعاب مبارک نکالیے، حضرت جابر دی ہانڈی دے اندر ڈال دیتے۔ سیدنا حضرت جابر فرماتے نے نبی پاک نے اعلان کر دیتا تھوڑے تھوڑے سے آپ آندے جاؤ روٹی کھاندے جاؤ، این کر کے اللہ دی قسم 10 یا زیادہ سے آپ آندے جاندے نے کھانا کھاندے جاندے نے، ایویں 5 7 10 بندیاں دا کھانا میں صدقے جاواں قربان جاواں۔ اے جے میرے پیغمبر دے معجزات، اے جے میرے پیغمبر دے کمالات، 5 7 10 بندیاں دا کھانا اللہ دی قسم بخاری دی حدیث دے مطابق 1400 صحابہ نے کھا لیا ہے۔ حضرت سیرت دیاں کتاباں دے مطابق بخاری دے مطابق 1000، سیرت دیاں کتاباں دے مطابق 1400۔ حضرت جابر فرماندے نے اے سارے صحابہ کھانا کھا گئے نے، نہ ساڈیاں روٹیاں مکیاں نے تے نہ ساڈیاں بوٹیاں مکیاں نے۔ کیوں؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے لعاب مبارک دے اندر اللہ نے اوے عادت لوگ کہندے نے اے تھکنا ہوئے تے ذرا حساب نال تھکیا جے، اے دے اندر جراثیم نے، اے دے اندر بیماریاں نے، بس صدقے جاواں اپنے پیغمبر دیاں برکتاں تو۔ اللہ دی قسم میرے پیغمبر دے لب دے اندر بھی اللہ نے برکتاں رکھیاں نے، اے لب لگیا پیڑاں مکیاں نے، لب لگیا پیڑاں مکیاں نے، لب لگیا پیڑاں مکیاں نے، جوڑے گئیاں گڈیاں ٹوٹیاں نے، اور بھر گئیاں مشکاں سکیاں نے، اے برکت میرے پیر دیاں واشانا بدرے منیری دیاں واشانا بدرے منیری دیاں، او دی جتی تو میں پگواراں۔ ایویں نہ کیا کرو بھابی نبی پاک نو وڈے بھرا جنہ جان دے نے، او بدبخت بندے جڑا نبی پاک دے بارے جملے بول دے۔ میرا تے ایمان ہے ساری کائنات ایک پاسے، میرے سونے محمد پاک دی ذات ایک پاسے، ساری کائنات مل کے نبی پاک دی ذات دا تے آپ دی شان دا مقابلہ نہیں کر سکتی۔ او دی جتی تو میں پگواراں، او دی جتی تو میں پگواراں، او دی جتی تو میں، بولو ذرا او دی جتی تو میں، سارے بولو دی جتی تو میں پگواراں، او دی جتی تو میں پگواراں، اے پگ کی سارا جگواراں، اے پگ کی سارا جگواراں، اے نہیں دی شیماں دے ویر دیاں واشانا بدرے منیری دیاں واشانا بدرے منیری دیاں۔ اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ سونے دی
ذات بابرکت میرے پیغمبر کی صلوات و سلام دی اللہ تعالی نے اتنی عظمت تے عزت بڑھائی ہے جتھے پیر لگے اتھے خیر ہوگی جتھے قدم لگے اتھے رحمتاں برکتاں دا نزول ہو گیا اللہ تعالی مینوں تانوں نبی پاک دی سیرت دے مطابق آپ دی زندگی دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین